میں حجر اسود کا بوسہ کھلنا ہے. اگر کوئی پوچھے مجبوری کہری آئی جو حجر اسود کو چمدا ہے جواب دے دن نبی چمدا. ایو درد جڑا ہی قوم کو بہمن نہیں دے دا جڑے پتھر نو نبی چمدا. او دی عزت یاد جڑا ہاتھ چمدا. قوم قبر دیا گندھا دا کروں رہے مستحب حجر اسود نہ چمرا. مستحب اگر اشارہ کی تئی کافی ہے لیکن بدوی لوگ ڈھان دل جو پتھر نبی چمدا جیڑا پتھر نبی چمدا ہوں دی عزت یاد دے جیڑا ہاتھ چمدا. او جمانہ ایڈا ظلم دا تازیانہ مارس ہاتھ چھتا نہیں بطول دیا اگلیاں توڑ گئیا. مرحبا مرحبا اللہ اکبر. واہ بھائی واہ نوجوان حقیہ دکھا چھوڑائی انہیں حق بندہ حسین دی ماں دی غربت رون دا عزادارو جڑا ہاتھ تے وزنی شائع لگ دیئے جڑا وزنی شائع لگ دیئے انسان بے ہاتھ نال پکڑے دا ایوہلا تو آدم شائدہ اسی بندائی نے پکڑے دے. کیا سمجھ دے ہو جس ویلے اگلیاں زخمی ہوئے بطول چھوڑے علی کو نہیں ٹوٹا یا ہاتھ زہرہ نہیں ودی آئی کہیں ویلے علی دے سجو والا دیا آئی کہیں ویلے کھتو والا دیا آئی آدھی آئی چھوڑ نتا سار دیوار جدانی مرحبا اللہ اپنے دکھاں کرانا نام ہے. میں چاند روایتاں پڑھنا چاہتا ہوں میری قوم دا غیرت ماندہ منظریو اپنا زخمی ہاتھ میں بار بار ترٹا یا ہاتھ نہیں پڑھ سکتا تیرے سمجھان دے واسطے اتنا پڑھ سکتا بس زخمیات چاہی ودی آئی کہیں ویلے سجو والا دی آئی کہیں ویلے کھتو والا دی آئی آدھی آئی چھوڑ نتا سار دیوال کھلے سا جدا ڈٹھے سعی نہیں چھوڑے دیا میں نو معاف کر رہی اپنا نجیسا ہاتھ چاہیے زہرا دے چہرے دے تماچا مارائز روایت دیا مرد آئینہا بطول دی آنکھ لال ہو گئی آنکھ لال اللہ اللہ اکبر. شل اپنے دکھاں کڑاہنا رہو یہ اپنا ہاتھ چایا بطول دے چہرے دے مارا ایڈا ظلم دا تماچا مارے آنکھ لال ہو گئی آئی عزادارو جس ویلے تماچا لگائے بس آخری جملہ ختم پیا کرے نا جدا لگائے تماچا تے زہرا دی چادر گھلیے میں نو معاف کرے تجا دل دکھے جدا چادر گھلیے تے بطول دے سار دے وال نظر آئین علی دی کرنے نج رسی آئی مگر ہنتھا تو عبال آئیے با زہرا دے سار دے سکیے فرمے دن زہرا میں دی غیرت و مسئلہ ہے چادر جوڑ تجے سار دے وال اتھن بے عامل نال شام غریبہ یا علی زہرا دے وال نظر آئین تو سار دے عباب آدیے اوہل دیکھیا جدا زینب دے وال کھلے ہوئے شمیر دے ہاتھی جدا زیانا آدھی آئی آدھار دے ماشاءاللہ اے ہن جی سید انیس رضا نقوی صاحب ایک اعلان سماعت فرما لو.